پروردگار نے فرمایا جنت چھڑنی پوے گی، عرض کی تھی یا اللہ چھڑ دے گا، فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا، عرض کی تھی یا اللہ رو لواں گا، فرمایا سولی چڑھنا پوے گا، عرض کی تھی یا اللہ چڑھ جاواں گا، فرمایا ارے ہیٹھا ہونا پوے گا، عرض کی تھی یا اللہ آ جاواں گا، فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پھیل گیاں، عرض کی تھی یا اللہ سہ جاواں گا، فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا، عرض کی تھی یا اللہ وک جاواں گا، فرمایا طائف وچ پتھر کھانے پھیل گئے، عرض کی تھی یا اللہ کھا لواں گا، فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا، عرض کی تھی یا اللہ آ جاواں گا، فرمایا 18 سال دا اکبر دینا پوے گا، عرض کی تھی یا اللہ دے لواں گا، 6 مہینے دا اصغر دینا پوے گا، عرض کی تھی یا اللہ دے لواں گا، فرمایا ابا دے بادو دینے پھیل گئے، عرض کی تھی یا اللہ دے لواں گا، نکی جی سکینہ روندی دیکھنی پوے گی، عرض کی تھی یا اللہ ویکھ لواں گا، فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا، عرض کی تھی یا اللہ پڑھ لواں گا، قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا، پھر تینوں فرشتیاں کھلوں سجدے نہ کرواں، مینوں رب کون آکھے